پہلی بات یہ ہے کہ اگر تسی مردے نو ویندے ہو جڑا دنیا تو چلا گیا ہے وہ تہاڈی خواب وچ آیا ہے، انہیں سفید لباس پایا ہوا ہے. کیڑا؟ سفید لباس وچ یا کفن وچ؟ کفن بھی سفید ہی لباس ہے. اگر وہ کفن وچ یا سفید لباس وچ وہ تانوں ملیا، تساں اودی زیارت کیتی، انہوں ویکھیا، تے پھر یہ خوش قسمتی دی علامت ہے کہ بندہ نیک سی. میں اپنے علم دے مطابق گل پہ کرنا، یہ اور بھی وجہ ہو سکتی. دوسرے نمبر تے اگر تسی ویکھیا کہ انہیں سبز لباس پہنے ہیں، مردے نے جڑا خواب وچ آیا ہے وہ دے لباس تسی ویکھیا، انہیں گل شل کوئی نہیں کیتی، ویسے ہی خواب چ آیا تو چلا گیا، سبز لباس پہنے ہیں، تے پھر بھی علماء فرماندے نے کہ وہ بھی اچھا عمل ہے، وہ بھی نیک بندے دی علامت ہے سبز لباس پہننا. اگر وہ دے جسم دے کالا لباس ہے، کالا لباس انہیں پایا، تسی انہیں ویکھیا تے جڑے خواب بندیاں